أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى أطشان الحسين السلام عليك يا ذبيح الحسين رونے والوں ایک گائے کی جملہ سنا دوں سید سجاد تیرا اور میرا چوتھا امام ہے ایدی غربہ تو ہے جدڑ شام دے سفرات ٹر رہا ہے ہنجو تردیاں ہو دیا این رات جاریوں دی آسمان آلے پاسے موچا کرے نا یاد آئی مدہ اللہ ہونا تیرا دیئے راوڑ آلے ہکو دا ہکو جملہ روایت الفاظ بیا بیان کرے نا راوڑ آلے تیرا چوتھا امام جدہ کوفہ دیا گلیاں جو گزرے نا قصاب جانور دی باپے کرے دے ہوئے لا جدہ چوتھے امام تے نگاہ پویا جلدی دے نال اوزار تے چھریاں چھپا گھنے لا آدھر متدہرا دے پودر دے نگاہ چھریاں تے پائے ونجے مترات واد پویس راوڑا لے قیامت منظر یکیوں جیا مقام آیا ہے جتے قصاب جانور پیا دے با کریں دائی ترے چوتھے امام دی نگاہ پئیے جڑے دہرا دے بچڑے نو مکان دے ونائے بیٹھے ہو چاندہ جڑیاں کھا بچ گئیاں مکان دے وینا راوڑا لے ترے چوتھے امام دی جڑا نگاہ قصاب دے پئیے ٹور دے ہوئے قصاب دے قریب ٹور گے نا دل قصاب منات اللہ میں بھولتا جانور دے باکران دیا شردہ جان دایا کوئی نا راوڑا لے قصاب ہاتھ جا جوڑنا دے مولا دوارے باب علی دزائیا جدہ جانور نو دے باکرو پہلی شردیا کو پانی ضرور پلاو راوڑا لے تیرت مجھے چوتھے امام کربلا لے پاسے موچا کی دایا حقل مار دیا دیا مدہ اللہ مجھے باب دی غریبی مدہ اللہ زہرا دے بچڑے دی غریبی ترائے دیا داکتر سازی باہو ذریعہ میں نوکر میں تابدار ہاتھ نہ جوڑا ہاتھ بطر دی دیوار نہیں راوڑا لے تیرا چوتھا امام ہاتھ جا جوڑے آدھے قصاب میرے تے منت اللہ ہمیں کو دو جی شارت دے سیا چاروار کو دے باکران دی دو جی شارت کیڑی ہے قصاب آدھے دوارے باب علی دسائی جدہ چاروار کو دے باکرو اوزار تیز دھارو کربلا لے پاسے موچا کی دائس آدھے بابا حسین آیا تیری اپنی غریبی آدھے کو اوزار نال دے باکرے دے رائن جدہ موئی تھدائی راوڑا لے اتری جی شارت پیا دسینا جیڑی آکھا جائی نہیں نہ پویا تقدیر دے مقدر نو روین راوڑا لے تیرا چوتھا امام حقل مار دے آدھے قصاب اتری جی شارت کیڑی ہے اس لے قصاب آدھے مولا دوارے باب علی دسائی جدہ جانور نو دفا کرو کوئی بچہ ہوں دے سامنے نہ ہوئے راوڑا لے چوتھا امام کربلا لے پاسے موچا کیتا ہے آدھے بابا حسین آیا تیری غریبی بیڑ 70 قدم پہ قرآن چاہی کھڑی آئی آدھے آئی لوگ نہ مارو ہمارا ویرن کلہ رہ گیا لوگ حیا کرو ایدہ اکبر مارا گیا ایدہ غالی مارا گیا اجرکم اللہ مولا داری مقان قبول کرتا ہے مولا داری مقان قبول کرتا ہے انہا روندے ہوئے آنکھاں نال دعا مگنا مولا داری عبادت قبول کرے یہ رو پہ ہو تہی کو جملہ سنے دا سین دی چادر دا رو
پیا کرنا راول والے ولید تھی جڑا سار تے قرآن رکھا ہے نجف والے پاسے مونچا کیتا ہے آدھے بابا ہی تھی کھاتے رہا دروازے تے آویں دستک دے داویں بابا علی جڑا مازارا دا جنازہ آئی تایا کہ زینب دا قدم گھر تو باہر نہ آوے بابا اسل رات دا ٹائم آئی مازارا دا جنازہ آئی مرنا لو برائی موجود آئے تو آدھا زینب دا قدم باہر نہ آوے بابا آلیک شام دا بازار ہو مائے شرابی انال وٹی علی دیا ہو بی میرا راتے آدھی لوگو میں کو سناڑو میں علی دی دیا ہو میں کو سناڑو ہو میں محمد دی دیا میں لارا دی دیا اللہ لعنت اللہ علیہ الظالمین بس یا عالم الذین ایام قال بیان قالبون